بد دعائیں کے بچوں وَاتَّقِ دعوت المظلوم نبی سے فرمائے مظلوم دی بد دعا کے بچے چودری بنیا ودائیں چیئرمین جو یونین کونسل دا بنی و نواب دا پوترا ایمستے بنی جو غریب میں کوئی ٹھکوائی رہا تھے ایسے چوکے کھلے مرائی رہا دوچار اگر پلاٹ شہرے چا گھیننی گھیدے نہیں وہ اللہ پاک تکو گھین وجہ شالہ کی رہی ہیں تھی جاتے جدو والنا والنے پلاٹنے دا یہ مطلب ہے جو دھی بھین کو کھلے ماریا او موقع تے کو یاد کہیں نہیں جدہ در در تے ٹکر تے بھاجی دے برتن چاہ کے پن دے آوے تے گزارا کریں دے آوے آج جے چاند مرلے آگئے تو بھین نہیں نظر دی دھی نہیں نظر دی پھرونیت آگئی ہے جیڑے علاقے چا رات دے ایک وجہ حویلیے چا وڑ کے کہیں ماں دی ممتا دے سامنے اندے 11-12 سالے بچے کو 12 تیرا چھری دے وار کر کے زبا کیتا ونجے اتا سیلاب دے ریلے نام انتے امن آمیں توارے شہر دے قبرستانے دی ہر قبر دی ٹیک لگانے تو نشائی لبسی توارے شہر دے قبرستان بھریے پہن نشائیں کے تو آجا ہوٹلاں بھریاں پہن اے جڑے ریسٹورنٹ دے ہوٹلاں مل جائیں 90% ایسا لوگیں دی عزت نال کھلوار تھی دے سیلاب دے ریلے نام انتے امن آوے بغیرتی بیدے چھے سودی کاروبار بیدے چھے جھوٹ میں بولینا نماز میں کرے نہیں پڑی لو سویرے اٹھی کے اس طرح میں مرنا آمنہ دے لال دی سنت کو زبا میں کرینا پاک کلام کو میں کرے نہیں چاہتا ودے ہو پٹین دے ودے ہو رون دے سیلاب آگئے سیلاب آگئے سیلاب آگئے سیلاب دے ڈادے قائم سے دبیا کتے ڈادے اللہ دا کوئی قصور نہیں لکھواؤ میرے اس ہارا سادہ اپنا رول ہے چڑھنا جلے ٹپا مارے نا اپنا سیر بنے دے جے ٹپا نہ مارے انسان بنے تو چڑھنے کو کوئی کچھ آگ سکتے کشتی بن گئی ہے کشتی تیار باز نہیں ہے یاد رکھا ہے میں جتنا مرضی رو کے جو تقریر کرانا اکھیں رتیاں کر کے تقریر کرانا جنہیں دا دل کالا ہے نا انہیں مذاق کی بناونی ہے اللہ ہدایت دے سکتے کشتی بندی پہ یہی سارے آگئے بجائے عبرت پکڑے نا انہیں کہ واوے نبی آئی تھا پانی نا نام و نشان کہنی سارا پہاڑی علاقے بلا کشتی کی میں بندی ہے مذاق کرنا پائے گا نبی دی توہین کرنا پائے گا اللہ نے فرمایا میرا نبی برداشت کر سویر تھی مانڈے این جے کھلے مرے ساں یاد کرے سویر تھی مانڈے حضرت نوح علیہ السلام آدھنا میں تورنال مذاق نہیں پیا کرے گا اللہ دی نبی مذاق کے پاک ہوں دینا میں اللہ دی پناہ جاؤنا چاہنا کشتی تیار تھی گئی ہے اللہ نے فرمایا آکھنے کو اپنے کٹھے بینا جڑے جڑے مننا لے گٹھے باندے گئے نا جیڑے دین دا مذاق بنے دے بیڑی دے کشتی کو دیکھ کے مذاقہ کریں دے رہے گئے اللہ دے نبی دا مذاق اے دو آخر نبی دی بد دعا لگی پئی ہے ایمیں دا کہنا اللہ پاک نے پانی دا ریلا بھیجا جتا پانی دا نام و نشان بھی کہنا آئی سیلاب دا ریلا ہے پانی میں اتے دے بلندی نال اتے پہاڑی دی بلندی دے پہنچ دا گئے حضرت نوح علیہ السلام دا سکا پوتر آئی جہندے پلے عمل کہنا جڑا خیانت کرنا مذاقہ کرنا واویلا کرنا ٹھٹھا کرنا جگو نازا میں نبی دا پتران جگو فخرا میں پیغمبر دا بیٹا اے نبی دا پتران لیکن وگڑی ہوئی اولاد آئی وگڑیا ہویا نبی دے خاندان دا جوانا یا کھڑ پہ گئے پانی دی کیا مجال اتھا بلا کلا پانی ہے پانی دی کیا مجال میں ہونے پہاڑ دی چھوٹی تے چڑھ لینا جبلی آسمونی من الماء ہونے میں پہاڑ دی بلندی تے چڑھ لینا پانی دی کیا مجال کے پہاڑ تک پہنچے ابا بزرگ ترلا بیٹھا کریں دے وے میرا پترا آج تے میرا کھن من چاہ اپے دا کھن سی منیا اللہ کریم نے قرآن کریم جلسہ ہے جڑے پیو ماں دے گو زبانہ چلا او بھاوے نبی دی اولاد کیوں نہ ہوئے سیلاب دے لے لیکن نہیں بات
کیڑا ہے جڑا کہ میں روز ابے کو وضو کرنے نا میرے سمیت کیڑا ہے جڑا کہ میں روز اپنی اماں کو روٹی دے لقمے کھا کوئی تا سوچا آج دیں فتنے دے دور ہے تو آدھے کیڑا ہے جڑا رات کو تک روٹی نہ کھاوے جے تک اماں مٹھڑی دے منہ لقمے بنا کے نہ دے میں یہ جہاں ہزارہ مثالہ دے سکتا کہ وہ ماما وہ تک نہیں سمجھا جے تک اپنے بچے کو روٹی دے لقمے نہ کھواوے نا ایک بال تمہیں کو ثابت کرو پورے 15 بلاک دی مسجد چیلنج جڑا اپنی اماں کو روٹی کھوے نہ ہوئے جڑا زالیاں نہ خیر نال پیو ماں منڈیج گئن اے اماں چھوٹے دیئے اے ابا وڈے دائے پیو ماں دے جڑے پچھے ہوں آئی میں سیلاب دے ریلے اندر نبی دا پوترے اگو بات گھوڑے پہ اتر کہنے جڑے کہ میں ہی کر دے ساں میں آج سی سادہ اپا گل ہے سادہ اپا پاگل ہے سادے تیرے غازی خان وچو تو سادے پاکستان وچو تو سادے ملک وچو پیو ماں دی نافرمانی اگر مستقل مک ونجے اللہ دے عذاب ختم تھی سکتی پیو ماں دی توہین مک ونجے ہر دوجا تیجا بندہ تا ذلیل ہے وجہ یہ ہے نہ ابے دی قدر ہے نہ امت دی قدر ہے حضرت نوح علیہ السلام ترلا بیٹھے کریں ہنوں کہ کائنات بات ابائیں دے اپنی جاتی اساں نوجوان ہیں ساگو پتہ ہے پڑھے لکھے ہیں تو بڑھڑا اپنے سے دے جا کر حضرت نوح علیہ السلام دے دے بیٹھے پانی دا ریلا گئے اتے پہاڑ دی بلندی دے گیا گھڑے اللہ دے گو کیڑی شہدی تیرے اللہ دے گو کیڑی شہدی تیرے اللہ مکانے دے چھتے تک بھی پانی پجا سر دے چھتے کو بھی پانی دے ریلے جگوم کر سر دے اللہ پاک نے پانی دے ریلے دا اچھلا دیتا حضرت نوح علیہ السلام دا بیٹا پانی جا ٹوٹیاں کھاویں لگ گیا حضرت نوح علیہ السلام دا دل دیکھ پتر میں نا فرمان ہوئے پیو ماں اپنی اولاد دا اے جڑا بیڑا گھر کتھینا تھیا ہوئے پیو ماں دیکھ کے برداشت نہیں کریں دے سنگت ٹھٹھا کریں دیئے یار مزاقاں بڑھیں لیں سارے سجن بلی واوا کریں جڑے بلے اولاد دا نقصان ہوئے اگر درد تھی دے تے ماں باپ دے دل کو تھی دے سمجھا کر ذرا سمجھا کر یار دے مقابلے جب پیو ماں دے پیار کو تولا نہ کر دنیا دے رشتے دے مقابلے جب پیو ماں والا رشتہ تولا نہ کر دنیا کائنات دے تعلقات دے مقابلے جب پیو ماں دے تعلق کو تولا نہ کر ساری کائنات دیاں دکھانا قربان کرنے ہوں ساری کائنات دیاں زمینہ قربان کرنے ہوں ساری کائنات دے خزانے قربان کرنے ہوں پیو ماں دے رشتے دا کوئی مقابلہ نہیں کر سکتا اے دکان دا سودا نہیں اے مارکیٹ دا سودا نہیں اے منڈی تے بازار دی دکان دا سودا نہیں اے اللہ دی عطا ہے اے اولاد دی ترقی دا راز ہے اے اولاد دا سہارا ہے جڑا بندہ پیو ماں دیا نا فرمانا کرے اللہ ہی میں سلام دے ریلے بھیجے نران دے جڑا پیو ماں کو چھتیا مارے اللہ ہی میں فلاٹ دے ریلے بھیجے نران دے جڑا پیو ماں دیا نا فرمانا کرے اپنے عقل دے گھوڑے دوڑاوے اللہ ہی میں پانی چگرگ کرے نران دے اے میرا بیٹا پانی اپے دا کھنڈ سی منیا اللہ نے پانی چگرگ کر دیتے حضرت نوح علیہ السلام رون دے بیٹا دامن پھلائی بیٹھن آدھے بیٹھن اللہ شیعوں میری ساری متاع ضائع تھی گئی ہے اے میرا لخت جگر پانی جگر گو گئے میرا کشتی بناون دا کیا فائدہ کشتی چلاون دا کیا فائدہ میں بچ گیا لیکن میرا لخت جگر غرق ہو گئے میرا دل پریشان ہے اللہ سیاں تیرا وعدہ میں تیرے اہل و عیال کو بچے ساں پروردگار ہے میرے اہل و عیال چھے ان ابنی من اہلی میرے اہل و عیال چھے اللہ کریم نے فرمایا نا میرا پیغمبر نا تیرا بیٹا لیکن تیرے کردار ورگائیں دا کردار کہنا ہاں تیرا پوتر تیری توحید ورگیں دی توحید کہنا جنہیں تیرا اخلاق
ایندا اخلاق کہنا جویں تیرے چ صبر ایویں ایندے چ صبر کہنا جویں تیرے چ اللہ دا پیار ایویں ایندے چ اللہ دا پیار کہنا تیرا پتر کیوں نہیں انہو عمل غیر صالح ایدے عمل چنے کہنان یاد رکھ میں قانون پیا بنینا جڑا پیو مادہ نا فرمان ہوئے جڑا مشرک ہوئے جڑا پت عمل ہوئے یہ جنگی تباہی میں پانی در لے بھیج کے پیو ماں کو پیو ماں جا سمجھو واسطہ خدا دائی وے اپنے ڈگریاں اپنے کے رکھ تیری کالج دی تیری سنگول دی سنگت ہے نا جڑی وہ میں تیرے ابے دے پیر دی دھوڑ تو قربان کران سنگت آگئی ہے تیرے آڑے تیرے سارے خیالات تیرے تعلقات میں تیری ماں دی ممتا تے قربان کران پیو ماں دے مقابلے تو یہی ودا ہزار چنگا تھی من پیو ماں دے مقابلہ نہیں کر سکتا پیو ماں واسطے ہزار گناہگار ہوئے پیو ماں کریں اپنی اولاد دا برا نہیں سوچے دا یاد رکھائے جڑا پیو ماں دا نافرمان ہوئے ایویں سیلاب دے ریلے اندر جن دے اندر توحید نہ ہوئے ایویں سیلاب دے ریلے اندر جیڑا بندہ بد عمل ہوئے اللہ ایویں ریلے دے کے تباہ کرے اساں بد عمل ہیں یا کہنا ایمان نال دس ہیں یا کہنا سگریٹ ماشاءاللہ ملتی نہیں دکانے کون پیگن ڈنگر اساں تماکو نہیں لبدا دکانے شاٹ ہے کیوں بندے پیندے نسوات نہیں لبدی حرام سارے اساں کرنے سودی کاروبار اساں موٹر سائیکل دا میرا پہلا سی موٹر سائیکل دا کاروبار ہے مول ہے ماشاءاللہ اللہ دا فضل ہے میرے تے جے وچو سیدھا چا کڈو بھئی کیویں کرنے تاکہ گھندے ہوں نقد تے دیندے ہوں ادھار تے وہ کہیں کہ انہیں مولی سے لوگ کہ ٹھیک جیڑا کاری نہ کاروبار کرے اندھا ہی ہو شرے جیڑا کھاد رکھی پائے اندھا ہی ہو شرے جیڑا دانے رکھی پائے اندھا ہی ہو شرے سودی کاروبار سارے ناجائز ایسا کرنے حرام زدیاں ایسا کرنے شراب ایسا پینے تو قصور وقت اللہ سہیدہ تے حکمرانے دا جو ریلے کیوں ہیں فلڈ کیوں ہیں سیلاب کیوں ہیں جن دے اندر بد عملی ہوئے اللہ برباد کر دیں دے اللہ نے کیتے کہ نہیں کیتا کنان کو برباد کیتے کہ نہیں کیتا اے تے کوئی بربادی نہیں اے دے والا سیاستان مکان تو کو بنوا رہے سن حکومت کی اعلان کرے سی تساں وات کھرے اگلے سال واتیو حشر وات مکان بنوے سن وات اگلے سال واتیو حشر اساں نمازی کہنی بننا جنا مکان ڈھائے گئے اوکو مسیح دے بولو لبسی کہنا جڑا سیلاب ہے بولے گئے او توبہ طیب تھیا پہ کہنا جڑا پانی ہے غرق تھیا پہ وہ اپنی داڑھی منن بند کر لیتی ہے کہنا تے دسو حالات کیویں ٹھیک تھی تبدیلی کیویں آوے جڑے ویلے بندے بد عملی بد عمل بندہ کوئی ہوئے نا عالم ہوئے خطیب ہوئے سخی ہوئے کوئی ہوئے جندے بد عملی آگئی ہے اللہ دے قہر کے بچ سکتا بولو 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 یہ ابے اممہ دینا فرمانی گڑا کریں برباد تھی گئے اللہ نے غرق کر دیتے اللہ فرمائے دیکھ میرا پیغمبر جنانا حضرت لوط علیہ السلام ہے بیا میرا پیغمبر جنانا لوط علیہ السلام ہے نبی پیغمبر انہیں دیاں جیڑیاں گھر والیاں ہیں میں اللہ پاک نے جہنم دی بھادا بالن واوے اللہ سے تیڑی وانڈی جی اتنا دمار کا کہیں دی پیت تھی پوہن تا ناز کی تھی وطن جو اساں جانو تے سارا کام جانا تائیں اتنے کو نبییں دے بیویں کو جہنم دی بھاگ نہیں بچایا حضرت نوح علیہ السلام دی بیوی اللہ فرمائے دے خیانت کریں دی آئی حضرت لوط علیہ السلام دی بیوی خیانت کریں دی آئی بلاک 15 دی مسجد جاونا لے ہو میں تو کو ہاتھ بات کے آگساں نبییں پیغمبریں دیا بیویاں خیانت کریں اللہ دے قہر کے نہیں بچ سکنا جی آج ڈیرہ غازی خان دی عدالت خیانت ہوئے آج ڈی جی
خان تے دکاندار بے کے ناب چولج کمی کرن اساں اگر اساں امانتیں خیانت کروں اللہ دا قہر کی میں نہیں آ سکدا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين نبی سی فرمائے جڑا خیانت کرے وہ منافق ہوندے کیا ہوندے تساں کہنے وے کرنے خیانت مبارکباد اگر کہنے وے کرنے جے کریں دے ہوتا وال پیچھے رومن پٹن تے دھاڑ دھاڑ کرن دی تے میڈیا تے مظلوم بنن دی ضرورت نہیں اللہ ہی میں پانی نہیں بھیجنا اللہ ہی میں ذلیل نہیں کرنا خیانتاں ٹھیک کرو معاملات ٹھیک پیو مادیاں فرما برداریاں شروع کرو حالات ٹھیک شرک ختم کرو اگر توحید ٹھیک کرو چاہو اللہ سارے معاملات ٹھیک کر لے سی اللہ کو کیا ضرورت ہے اپنے بندے کو اللہ غرق کرے اللہ اپنے بندے دے ظلم کرے ہی نہیں کریں گے ماں باپ دے نافرمان ہسائیں مشرک ہسائیں خائن ہسائیں نبی دی گھر آلیے ایدو دی گال سن کے اوڈو دی گال سن کے اوڈو نبی جا جڑیاں گالی ہو جان او کچھا کر کے غیریں تے نبی دے دشمنے کو انجلہ سین دی آئی ماشاءاللہ جی میں سادہ کام ہے نراز جہن دے نال بہنے سمجھو بی بی سی بیٹھی ہے مجال جو کہیں دے ہوتا وساق کروں بھی ایک گال اب یہ تو تھی نہیں سکتا کوئی اللہ قلیل جڑائے پہ پردہ پاوے نہ تے یو حال ہے لوچیں سو دی جلار چاٹے جہن دے نال بیٹھے ہیں نا اون ایک شاہ نوٹ کیتی ہے اون کی نے کہیں پوچھے نہیں پوچھا اون اپنی کہانی سنائی ہے جے نہیں سن دا تے اون دا ڈھیڈ پھٹ دے مرتے بے ہوش تھے وہ آوے تک نواں حال دے ماں چاک نیچے لتر تے کھڑ میں جو کوڑ تے بتائیں کہ نے کہیں پوچھے نواں حال آتے کو آج نواں حال دے ماں حال ہو سی 5 روپے دا تے دیسی 50 روپے دا تے جے کو دیسی اوی تے کو ویچنے آخر کاروبار کرنے وہ بھی جیسی 60 روپے دا بلا جائے پرلے گھدے اون والا 70 روپے دا ویچنے مثالے لگ دے گئے جلے 100 روپے دا وکسی تے جائیں حال دیتا بھرا سمجھ کے اون دا جنازہ چویا کہ نہ چویا کیا خیال ہے سادہ کاروبار ہے سادی ہوٹل دی گپ شپ ہے تے بھرا دی عزت دا جنازہ نکل گئے انجھے بھیرا گولی دے دا دے جنہیں کو حال پہنے دے اور رو کے خیر خائی سمجھ جنہیں کٹھے چاہ پین دے وہ تو آدھے جنازے کٹھی پہ جنہیں ہوتے وساق کریں دے وہ تو آدھی گالی کو بھا چڑھا کے دی پہ جڑا خیانت کرے اللہ دی قسم ہے وہ بندہ اللہ دی پکڑ کے نہیں بچتا نبی دی گھر علی نہیں بچی بھی کی میں بچی میں کی میں آکھا جو بچ سکتے خیانت کرنے والا منافق ہے میری گال دی تو سا خیانت کیتی ہے تواری گال دی میں خیانت کیتی ہے ایڈو دی اوڈے تھے اوڈو دی جیڑا بات دمال ہوئے اللہ دے قہر کے نہیں بچ سکتا سیلاب دے ریلے کے نہیں بچ سکتا جہنم دی بھاکیں بولو بات دمال ہی واسطے کیا کرنا چاہیے اپنے آپ کو تے بچاؤ جہنم دی بھاگیں تساں تے خیانت نہ کرو میں اگر خیانت کے توبہ طائب چکراں غیبتی نہ کراں میں کہیں دا برائی نہ سوچاں صاحب ذرے میری اولاد ٹھیک تھی ویسی میں کو دیکھ کے میری گھر والی ٹھیک تھی ویسی میرا جھگا تے بچا دے میرے جھگے تے نال جڑے جھگے تے رشتے جڑے ہوئے او ٹھیک تھی ویسا ایویں ہونے والے ماحول ٹھیک تھی سی کہ نہ تھی اساں سارے دے سارے بد عمل ہیں نبی پاک نے بھی فرمایا اپنی بیٹی تے اپنی دھی لخت جگر حضرت فاطمہ زہرا رضی اللہ عنہ کو اے میری بیٹی اے ملی لا اغنی انک من اللہ شیئا میری دھی عمل کر چنگے عمل تیرے پلے ہو سن تو سرخرو تھی سے نہیں نہ سمجھی میں نبی دی دھیاں تے اللہ میرا بیڑا پار کر دے سی جب تک عمل نہ ہوئے تے اللہ او تک بچا سکدا بولو 5 وقت نماز پڑھن دی عادت بناؤ روز قرآن دی تلاوت دی عادت بناؤ او چاچا بیراوا کہیں کو کچھ نہ
کوئی برا ہے نا وہ کو جتا ہے ٹھیکا تھا پہ بھئی کو بندہ دا پتر بنا تو آپ ٹھیک تھی آپ پہ ہر کو ٹھیک تھی تیرے ذمہ کہیں لائے تو دول وجہ یہ برا ہے میرا سیمان تے کو سو کے ڈھیر ہر کہیں کو اپنے حال تے چھوڑ لے ہو ہر کوئی اپنے آپ کو ٹھیک چھک کرے اللہ دی قسم ہے اللہ سیلاب دے ریلے ختم کر دے سی اللہ عذاب ختم کر دے سی اللہ فلاد ختم کر دے سی اللہ دی رحمتوں ویلے اندی ہے جلے آسمان دے تلے زمین دے ہوتے لوگ کھانڈ کھیر ہومن ایک دوجہ دا بھلا پہ کرنے ہومن بیماریں دی تیمارداری پہ تھینی ہوئے جنازیں دے درک درک کے شریک تھینے پہ ہومن کہیں محتاج دی مدد تھینی پہ ہوئے یتیم دے سر تے شفقت ہاتھ رکھینا پیا ہوئے کہیں بیوہ دا سہارا بنیدہ پیا ہوئے آسمان تے تلے زمین تے جیڑا پیار منڈے اللہ آسمان تو پیار دے نی وزار جیڑا ظلم کرے اللہ کیوں آج اللہ ناراض ہے سارے کرتوت نہیں وجہ دوں ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم اللہ ہوتے ہی کہیں قوم کو تبدیل نہیں کریں دا جیتی قوم آپ تبدیل تھی دا شوق نہ رکھے حالات درست کر گنو خیانت کے توبہ طائب کرو چغلی کے توبہ طائب کرو پکے نمازی بنو یہ ارادہ نماز پڑھنا پڑھ سو نبی پاک کی سنت دا خیال کیتا کرو بھائی عمران صاحب کی گھر علی وفات پا گئی ہے دعا کرو اللہ انہیں دی مغفرت کرے جڑے جڑے لوگ فوت ہو گئے دعا کرو اللہ انہیں دی بخشش کرے اور جڑے لوگ بیمار ہیں دعا کرو اللہ تعالیٰ انہیں کو شفا دے اور اساں جڑے آئے بیٹھے ہیں علماء کرام تشریف جنن مولانا عبدالسلام انصاری صاحب امیر جماعت غرباء اہل حدیث ضلع ڈیرہ غازی خان وہ تشریف جنن ہر کہیں اپنی مصروفیت جو وقت کجھے اللہ صاحب کی تشریف آوری قبول فرماوے مسجد حاضر دی انتظامیہ نے دوستے نے یہ پروگرام ترتیب لیتے قاری محمد یعقوب صاحب دی زیر سرپرستی اللہ ای انتظامیہ اور دوستے نا یہ محنت کرنا قبول فرماوے میں والمشکورا مسجد حاضر دی انتظامیہ دا محترم قاری محمد یعقوب صاحب دا اور خاص کر انہیں علماء کرام دا جنہیں وقت کھڑ کے ساری حوصلہ افزائی کی تھی فضیلت شیخ مولانا عبداللہ سجاد صاحب مولانا حبیب الرحمن بھٹا صاحب مولانا قاری محمد حنیف یوسف صاحب اور دیگر احباب اللہ صاحب دی حاضری قبول فرماوے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا اللہ سب مسلمانیں کو معاف فرما بیماریں کو شفا عطا فرما قرض داریں کو قرضیں تو نجات عطا فرما یا اللہ سب کو اچھے نیک عمل کرنے دی توفیق عطا فرما یا اللہ بد عملی کے بچا ماں باپ دی نافرمانی کے بچا شرک کے
جنہاں دے والدین بھیڑی بھرا رشتہ دار دور دے قریب دے فوت ہو گئے سب دی مغفرت فرما یا اللہ سارے ورگا گناہگار کوئی نہیں تیرے ورگا بخشن ہار کوئی نہیں اللہ سارے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ للہیت نصیب فرما خلوص نیت نصیب فرما یا اللہ سارا ملبانہ قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین